السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ادھے ساتھی سلام دا جواب دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ حضرات دی وقار اللہ تبارک و تعالی دی توفیق دنال سالانہ دعوت اہل حدیث کانفرنس الحمدللہ تبارک و تعالی نہایت کامیابی دنال جاری و ساری۔ استاد المشائخ حضرت العلام حضرت حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تبارک و تعالی بڑا ہی عالمانہ عارفانہ فقیحانہ مدلل خطاب فرما چکے، اور تسی دیکھ رہے ہو کہ اسٹیج تے غازی اسلام جانشین مسند یزدانی شہید قدوۃ الخطباء والواعظین حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تے جلوہ افروز نے، اور میں شکر گزار ہاں استاذ الحفاظ والقراء والمجودین حضرت مولانا حافظ عبدالستار صاحب حافظہ اللہ تعالی دا کہ جنہوں نے اپنے رفقاء سمیت اتنی عظیم الشان فقید المثال کانفرنس دا اہتمام فرمایا۔ دوستو احباب اندر میں کچھ بد ذوقی دیکھ رہے ہیں، کچھ دائیں بائیں دیکھ رہے ہیں، اٹھ کے جا رہے ہیں آ رہے ہیں۔ اللہ دے بندو، اللہ دا کارے فرشتے بیٹھے نے اور قرآن و حدیث تواڈے سامنے پڑھیا جا رہا ہے۔ ہمہ تنگوش ہو کے بیٹھو، متوجہ ہو کے بیٹھو۔ جڑے بندے محروم تے بے فیض ہوندے نے نا، ادھر ویکھیو، انہاں نوں سنگ نہیں لگے ہوندے، انہاں بندیاں دے کوئی گت نہیں ہوندی۔ وہ یہی ہوندا ہے کہ پروگرام ہو رہا ہے تے کسی نے کچھ چ موبائل لیا ہے تے کسی نے ہاتھ چ موبائل لیا ہے، کوئی کھبے بہندا ہے کوئی سجے بہندا ہے۔ نہ فرشتیاں دا حیا، نہ مسجد دا حیا، نہ پروگرام دا حیا، نہ اس گل دی کوئی خوشی ہے کہ استاد المشائخ کتھوں لمحہ سفر کر کے کتاب و سنت دیاں باتاں ساڑی خدمت اندر پیش کر رہے ہیں۔ یہ بہت بڑی محرومی ہے۔ اگر میرے کو پوچھو نا، زندگی اگر موڈ بنے نا اپنے ایمان دا لیول چیک کرن دا، توجہ رکھنا، آواز تھوڑی بیٹا ہلکی کر، اگر زندگی موڈ بنے نا اپنے ایمان دا لیول چیک کرن دا، ادھر ویکھیو تے کسی عالم خطیب دی گفتگو جاری ہوئے تے اپنی کیفیت دیکھیا کرو۔ جے تے دائیں بائیں آنیاں جانیاں ختم نہ ہون، کدی موبائل جیب چ پی رہا ہے، کدی باہر نکل رہا ہے، کدی اٹھ کے اتھے جا رہا ہے، اٹھ کے ادھر آ رہا ہے، اکھاں دے اشارے کر رہا ہے، کناں چ گلاں کر رہا ہے۔ تسی کی سمجھتے ہو کہ ختم اللہ علی قلوبہم، انہاں دیاں 3 لتاں ہوندیاں نے؟ اے دل دی سختی ہے کہ مسجد دا حیا نہیں، فرشتیاں دا حیا نہیں، علماء دے خطاب دا حیا نہیں۔ باہر صورت تسی تے بڑی توجہ دے نال بیٹھے ہو۔ شیر ربانی حفظہ اللہ دی موجودگی اندر میں زیادہ وقت بھی نہیں لینا چاہتا، بڑا پرسوس بڑا رکت امید انشاءاللہ میرے تو بعد انہاں دا خطاب ہونے والا ہے۔ تو میں نا تھوڑی ایک چھوٹی جی ذمہ داری دس کے ایک چھوٹا جہا وظیفہ دس کے انشاءاللہ بیان ختم کر دینا ہے۔ تو میں دعا تو اپنی گل دا آغاز کرنا، بیدار ہو جاؤ، توجہ مرور رکھو۔ اللہ پاک مسافر دی دعا رد کر دے، یا ردے تے بولو، تو پہلے بھی آخیا ادے بولتے رہو۔ اللہ پاک مسافر دی دعا رد کر دے، پھر بولو دعا رد کر دے۔ جے کر دے نے تے چپ رہو، جے نہیں کر دے، جڑے ساتھی آخر تے بیٹھے نے نا کرسیاں تے،
انہوں دی بھی آواز آنی چاہیے. مل کے بولو, ایک ماحول پیدا کرو. اللہ پاک مسافر دی دعا نو رد کر دے تے سفر اللہ دے دین دا ہوئے, سفر توحید دا ہوئے, تو پھر تے امید واسق اور امید راسخ ہے کہ اللہ پاک کسی صورت بھی بندیاں دی دعا رد نہیں کر دے. لو میں دعا کرنا ذرا محبت نال آمین کہنا. بیٹا تسی زیادہ چیخ کے نہیں بولنا, جواناں تے بزرگاں میرے ال توجہ رکھنی ہے. بیٹے تسی خاموش رہنا ہے. کافی ساتھیاں دعا دے میسج بھی کیتے نے, میں دعا تو ہی گل دا آغاز کر دینا. اللہ پاک ساڈا اج دا پروگرام اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی زندگی بھر دے گناہ معاف فرما دے. آمین. سارے بولو, اللہ پاک زندگی بھر دے گناہ معاف فرما دے. آمین. تواڈے چوں اور ساڈے گھراں چوں اللہ پاک جڑے بیمار نے اپنی کمال رحمت دے نال اللہ انہاں نوں شفا عطا فرما دے. آمین. عدالتاں کچہریاں اسپتالاں دے دھکیاں تو بچا کے اللہ پاک سانو بیت اللہ تے مسجد نبوی والی زندگی نصیب فرما دے. آمین. جنہاں کول بیٹے نہیں اے تے دعا یار بڑے چاہ نہ کرے اجے بڑے ہی آکھیا ہے اللہ جنہاں کو بیٹے نہیں اپنی رحمت نہ نیک بیٹے عطا فرما دے. اور اے دعا جڑی ہن میں کر لگا ہر خطبے چ کرنا, ہر بیان چ کرنا, اج بھی انشاءاللہ کرنی ہے. بڑی محبت نہ سارے آمین کہیا جی. اللہ سانو ساری زندگی اپنے کسی بندے دا محتاج نہ کری. بغیر حساب دے اللہ سانو اپنی جنت دا داخلہ نصیب فرما. دعوت اہل حدیث توجہ رکھنا اور دعوت اسلام لا فرق بینہما. دعوت اہل حدیث کانفرنس نام رکھ لو یا دعوت اسلام کانفرنس نام رکھ لو, اینا دوواں نامہ چ کوئی فرق نہیں. جو دعوت اہل حدیث ہے وہی دعوت اسلام ہے. تے ذرا مل کے بولے ہو, جڑی دعوت اسلام ہے وہی دعوت اہل حدیث. دعوت اسلام توحید ہے تے مل کے بولو دعوت اہل حدیث بھی ادھے بول دے ہو. خیر ہے, دعوت اسلام توحید ہے تے دعوت اہل حدیث بھی. دعوت اسلام سنت ہے تے دعوت اہل حدیث بھی. اسلام اندر بھی صحابہ دی حرمت ہے, اہل بیت دی محبت ہے. دعوت اہل حدیث اندر بھی صحابہ دی حرمت ہے, شان اہل بیت ہے. باہر صورت اس موضوع دے مطابق عالمانہ فاضلانہ خطاب, آواز بیٹا ہلکی کر, عالمانہ فاضلانہ خطاب انشاءاللہ جاری رہن گے. لیکن میں تو انہوں صرف ایک چھوٹی جی فکر دینی ہے. 5-10 کتاباں میرے سامنے کھل گئیاں نے اور انہاں دا میں خلاصہ کرنا ہے 40-45 منٹ اندر. اور تو انہوں پتہ ہے کہ 15-20 کتاباں دا خلاصہ کرنا پوے نا تے سامعین دی کنی توجہ چاہیے. بدل توجہ رکھنا, کھبے سجے نہ ویکھو, دھیان ذرا مرور رکھو. میرے پیارے بھائیوں, ساڈا مسلک سچا ہے, ساڈا مسلک سچا ہے, ساڈا مسلک اچا ہے. جویں ساڈا مسلک سچا ہے, سچا ہے, اچا ہے, ایویں ساڈا ماحول بھی سچا تے سچا تے اچا ہونا چاہیے. ساڈی سوچ بھی سچی ہوئے, اچھی ہوئے, سچی ہوئے. ساڈے گھراں دا ماحول بھی بڑا مثالی ہوئے, بڑا بہترین ہوئے. اور میں تانوں 100 گلاں دی ایک گل دس دینا, اے جڑا وقت گزر رہا ہے نا یہ بہت بڑا فتنے دا دور ہے. بڑکاں مار کے, شور شرابہ کر کے, نعرے بازی کر کے, یا زیادہ چیخ چیخ کے سبحان اللہ کہہ کے جے تسی کہو نا کہ اسی اپنی ذمہ داری ادا کر دیتی ہے, ادھ نالوں وڈا نفس دا دھوکھا کوئی نہیں جے. نعریاں دی ایڈی ضرورت کوئی نہیں, شور شرابے دی اینی ضرورت کوئی نہیں. اور میں یہ بھی کہاں گا کہ لوگاں دے جذبات نال بھی کھیڈن دی ایڈی ضرورت کوئی نہیں. ساڈی سب نالوں پہلی ذمہ داری یہ وے اپنے گھراں دے ماحول اسلامی بنائیے, اپنی دکان دے ماحول نو اسلامی بنا, اپنے خاندان دے ماحول نو اسلامی بنا. اپنے گھر دے اندر قرآن کھول, حدیث کھول, تیرے گھر دے اندر ایک اسلامی ماحول ہوئے. میں ایک مثال چھوٹی جی دینا, میں تانوں دسنا کی چاہنا. سوچو ہاں تسی کیا ساڈے گھر اندر صدقہ بخش موجود ہے؟ صدقہ بخش دا من ہے پرانے دور سے نا گلا رکھتے ہوں جی پیسے جوڑتے ہوں سن. ہوں دیکھو نا ماشاء اللہ اس بچے نو تسی روزانہ خرچی دے ہو 15 روپیے, تینوں کہو کہ پتر 5 روپیے اس گلے چ پانے نے, صدقہ بخش پانے نے, تے مہینے بعد انشاءاللہ 700,000 جڑا جمع ہو جائے گا نا انشاءاللہ اسی اے فنڈ جڑا ہے مدرسے اندر کلنا ہے, تے اے فنڈ جڑا ہے انشاءاللہ اسی مسجد اندر کلنا ہے. اینا بچیاں نو بچپن اندر سخاوت دی عادت پاؤ.
جس گھر دے اندر صدقہ بخش ہوئے، جس گھر دے اندر غلہ ہوئے، چھوٹے جوان بوڑھے جو بھی انہوں نے خرچی ملتی ہے، پیسہ روپیہ ملتا ہے، وہ دے جو پائی جا رہے ہیں، مہینے بعد مدرسے اندر بھیج رہے ہیں، مسجد اندر بھیج رہے ہیں۔ اللہ تبارک و تعالی ایسے گھرانوں خیر و برکت دا خزانہ بنا دیندا ہے۔ اپنے گھراں جو سنتاں پڑھو، نفل پڑھو، علماء کرام موجود نے، انہاں کولوں پوچھ لو، مکے بھی گیا وہ نا تے بیت اللہ چ نفل تے سنتاں پڑھن دی انی فضیلت نہیں، مکہ شہر بھی ہوئے تے اوتھے بھی نفل تے سنتاں پڑھن دی زیادہ فضیلت گھر اندر ہے۔ اور مدینے تے نبی علیہ السلام نے فرمایا کہ مسجد نبی جا کے سنتاں تے نفل نہ پڑھیا کرو۔ مسجد نبوی اندر بھی سنتاں اور نفل پڑھن دی انہیں فضائل نہیں جنی فضیلت ہے گھر اندر پڑھ، اپنے کمرے اندر سنتاں تے نفل پڑھ کے آ۔ بھائی جان ساڑھے ماحول دا ستیہ ناس ہو گیا۔ مینوں چند دن پہلے خاتون آندی ہے، مولانا میرے بچے تے نہیں مینوں تنگ کر دے، تے میرے بچے تے بہت اچھے نے۔ میں کہا جی اللہ انہوں نے ہور اچھیاں کرے۔ تے اگوں پتہ کی آندی ہے، آندی میں تے نا بازار جان لگی 5-6 گھنٹے بھی لگ جان تے بچے تنگ نہیں کر دے، میں نا انہوں نے ریموٹ دے جانی ہاں تے کارٹون لا دینی ہاں، میں 5-6 گھنٹے تو بعد آنی ہے تے ماشاءاللہ بڑے آرام نال سارے بچے کارٹون ہی ویکھن ڈے ہوندے نے۔ ایسن والی گل نہیں، اے جے بربادی۔ بھئی امریکہ دا قصور کڈن تو بعد آ جاؤ، امریکہ دا کوئی قصور نہیں، سانو امریکہ نے ڈکیا سورۃ الرحمن دا ترجمہ نہ پڑھو۔ دسو تہاڈے جو کنے بندے میں کھڑے کر دیا جنہوں نے سورۃ الرحمن دا لفظی ترجمہ نہیں آندا، جنہوں نے سورۃ البقرہ دی آخری 2 آیتاں دا بھی ترجمہ نہیں آندا۔ سانو امریکہ آندا ہے کہ رات دے آخری پہر اٹھ کے وتر نہ پڑھو، سانو امریکہ آندا ہے کہ اپنے گھر دے اندر صدقہ بخش نہ رکھو، اپنے گھر دے اندر نفل نہ پڑھو، اپنے گھر دے اندر قرآن نہ کھولو۔ 24 سپارے دا ترجمہ آنا تے بڑے دور دی گل ہے، توجہ مروا رکھیو۔ دسو آ قلم میرے ہاتھ چ، تہاڈے چوں کنے بندے میں کھڑے کر دینا جنہاں نوں 24 سپارے دا نام تک نہیں آوندا؟ ساڈے استاد المشائخ حافظ مسعود عالم حافظہ اللہ تعالی، حضرت شیر ربانی حافظہ اللہ تعالی بڈھے ہو گئے نے، واز سناندیاں کہ ایک حدیث دی خاطر صحابہ نے مہینے دا سفر کیتا، 2 مہینے دا سفر کیتا۔ امانداری دے نال میں تہاڈے پنڈ وچ ایک سوال چھڑ چلاں، تو اہل حدیث ہے، اہل سنت ہے، دس تیرے گھر دے اندر صحیح البخاری دا کتاب الایمان کھلیا کنے مہینے گزر گئے نے؟ اج تیرے ساواں دی ڈور ٹوٹ جائے، اپنی جوان بیٹیاں کتھے چھوڑ کے جا رہے ہیں، اپنے گھر دا ماحول کتھے چھڑ کے جا رہے ہیں۔ صبح 9 بجے اٹھنا ہے تے کی سمجھنا ہے تیری بیوی اٹھ کے تہجد پڑھے گی؟ تینوں تیری بیٹی دا BA مبارک، بیچلر مبارک، BSc مبارک، لیکن میں تینوں رب دا واسطہ دے کے کہنا اپنے گھر دا ماحول اسلامی بنا۔ گھر دا ماحول بندے نو ڈاکو بھی بناندا ہے، بد عمل بھی بناندا ہے، بے عمل بھی بناندا ہے، اور گھر دا ماحول بچے نو وقت دا امام بھی بناندا ہے۔ میں ایک ڈاکو دی ہسٹری پڑھی، ذرا توجہ رکھنا۔ وہ ڈاکو کیویں بنیا؟ آندا میرے گھر دے ماحول نے مینوں ڈاکو بنایا۔ میں نے ایک دفعہ انڈا چوری کر کے لے آیا، میری ماں نے میرا حوصلہ بدایا، پھر میں مرغی چوری کر کے لے آیا، میں پھر پٹھے چوری کر کے لے آیا، ہوڑی ہوڑی میں بکری چوری کر کے لے آیا۔ میرے گھردیاں نے مینوں ڈانٹیا ہی نہیں، روکیا ہی نہیں، میرا حوصلہ بدایا۔ وہ آندا ہے اج جڑا میں وقت دا سب تو بڑا ڈاکو بنیا نا، مینوں ڈاکو میرے گھر دے ماحول نے بنایا ہے۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جس گھر دی دیوار تے کوڑا لٹکیا ہوئے نا، اس گھر دے اندر اللہ دی خیر ہوندی ہے۔ ہاتھ جوڑنے جائز ہوندے نا، تے تانوں میں ہاتھ جوڑ کے کہنا رب دا واسطہ اپنی نسلاں نوں نفرت دے ٹیکے نہ لاؤ۔ چاچے نوں نہیں ملنا، تائے نوں نہیں ملنا، میں نہیں ملدا تے توں کیوں ملنا ہے؟ انہاں بچیاں نوں قطع رحمی دیاں پٹیاں نہ پڑھاؤ۔ اپنے گھر دے اندر شفقت دا ماحول بنا، رحم دلی دا ماحول بنا، معافی دا ماحول بنا، صبر اور سماحت دا ماحول بنا۔ ایک اور میں سوال کرنا، سانو سارے نو دعا ہوندی ہے کہ واش روم جان لگیاں، باتھ روم جان لگیاں، لیٹرین جان لگیاں پڑھی دا ہے اللہم انی اعوذ بک من الخبث والخبائث وعندما نخرج، جدو اسی واش روم چوں باہر نکلنے ہیں سب نو دعا ہوندی ہے غفرانک، ہاتھ چکن دی لوڑ نہیں، بولن دی لوڑ نہیں۔ اماندار نہ سوچو اسی دیہڑی چ 2 واری 3 واری واش روم آندے بھی ہیں تے جانے بھی ہیں، کیا اسی تے ساڈے بچے تے ساڈے گھر والے ایسنا دعاواں تے پابندی کردے نے؟
اگر پابندی کرتے ہیں تو شکر ادا کر، نہیں تو معاف کری عرب دے بدوਆਂ والی زندگی بسر کرنا ہے۔ شعر و شاعری کرنا تو کوئی کمال نہیں، طرز سننی سنانا تو کوئی کمال نہیں۔ الف با تا تو اپنی زندگی دا آغاز کر، اپنے گھر دے ماحول نو اسلامی بنا۔ اے تیرے بچے نو جرت نہ ہوئے کہ تیرے کمرے چ داخل ہوئے، تیرے گھر چ داخل ہوئے تے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہن دے بغیر داخل ہوئے۔ تو چجنا دی تربیت بھی نہیں کردا، جے سلام کرے دے سلام نو سندا بھی نہیں، اے دے سلام دا جواب دے کے اے دے سر تے پیار والا ہاتھ بھی نہیں پھیردا۔ یار ایماندار نہ سوچو ہاں، اینا بچیاں نے گناہ کرنا تے دور دی گل ہے، اینا پتراں نو تے اے بھی نہیں پتا کہ گناہ ہوندا کی ہے۔ اے جو توتلی زبان نہ گھر وڑن تے کہن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، ایک واری کہن، 5 واری کہن، 10 واری کہن۔ توجہ رکھنا کہ گھر والے ہو تواڈے تے اللہ دی سلامتی ہوے، اللہ دی رحمت تے برکت ہوے، تے جے میرے اللہ نے اس بچے دی ایک السلام علیکم قبول کر لیا، اللہ پاک نے تیرے دوواں جہاناں اندر تیرے بیڑے نو پار فرما دینا۔ میرے پیارے بھائیو، اس ایک بہت بڑا امام ہے، میں انہوں دی سیرت پڑھی، گھر دے ماحول نے انہوں نے امام بنایا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ 10 سال دی عمر سی، یتیم سن۔ حالانکہ یتیماں دے بگڑ جان دا خدشہ تے ڈر بہتا ہوندا ہے۔ آندے نے میں 10 سال دا تھا، والد فوت ہو گئے تھا، تے میری والدہ محترمہ جڑیاں نے نا مینوں فجر دی اذان تو پہلے ہی اٹھا دیندیاں سن۔ تے تو اپنے گھر فجر دا کی ماحول رکھیا ہے؟ تیری بیٹی کالج جاندی ہے، صبح 7 بجے اٹھدی ہے، 8 بجے اٹھدی ہے، تیرا جوان بیٹا جاندا ہے تے جاب دے ٹائم اٹھدا ہے، تو گھر اندر ماحول کی دے کے گیا ہے؟ سارا ٹبر ہی خبیثاں دا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ لولا نہیں، لنگڑا نہیں، معذور نہیں، جے سورج نکلن تو پہلے پہلے فجر دی نماز نہیں پڑھدا، رسول پاک نے فرمایا خبیث آدمی ہے۔ مولانا صاحب توانو تواڈا علم مبارک ہوئے، خطیب صاحب توانو تواڈی خطابت مبارک ہوئے، انجینئر صاحب توانو تواڈی سائنس مبارک ہوئے، چودھری صاحب توانو تواڈی چودراہٹ مبارک ہوئے، پر رسول پاک علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر ہٹے کٹے تندرست صحت مند سورج نکلن تو پہلے پہلے بستر نہیں چھوڑ دے، مصلے تے نہیں آوندے، رسول پاک فرماندے نے پورا ٹبر ہی خبیثاں دا ہے۔ اپنی جوان بیٹی دی نماز فجر دا خیال کر، اپنے جوان بیٹے دے نماز فجر دا خیال کر۔ وہ بزرگ دنیا تو چلے گئے جدو اللہ دی قسم ہے بچیاں جرتی نہیں سی ہوندی کہ فجر دے ٹائم کوئی بستر تے لیٹیا رہے۔ امام احمد بن حنبل بیان فرماندے رحمہ اللہ، میری ماں مینوں فجر تو پہلے بیدار کر دی، عراق دیاں کہندے نے سرد راتاں ہوندیاں سن تے میری ماں میرے وضو واسطے پانی نو گرم کر کے تے میری اماں مینوں وضو کراندی ہوندی سی، پھر میری والدہ مینوں کپڑے پہنواندی۔ آندے نے ساڈا گھر مسجد تو تھوڑا جہا دور سی، پھر میری ماں نا مینوں بازو تو پکڑ کے مدرسے چھڈ کے آوندی، مینوں میرے گھر دے ماحول نے اج نبی پاک دی حدیث دا امام بنا دیتا۔ نہ تینوں پہلے سپارے دا ترجمہ ہوندا ہے تے نہ تیری بیوی نوں آوندا ہے۔ لوگو گل سنو، گلاں میریاں تلخ جے، اللہ دی قسمیں اے شور شرابے چ کچھ نہیں جے۔ میں کئی لوگاں نو دیکھ رہا ہاں، وہ لوگاں دے جذبات نہ کھیڑدے نے۔ الف با تا تو اپنی زندگی دا آغاز کر، اپنے گھر چ ماحول دے کے جا، شرافت دا، محبت دا، درگزری دا، انسانیت دا، معافی دا۔ ماحول دا بڑا گہرا اثر ہے انسان دی عادات تے، حرکات تے، سکنات تے، حتیٰ کہ خیالات تے۔ یار گاجر ہے نا، گاجر اینو 1 مہینہ چینی دے شیرے چ رکھ دو، مربع بن جائے گی، تے یہی گاجر 1 مہینہ مسالے چ رکھ دو، سروں دے تیل چ رکھ دو، نمک چ رکھ دو، تے یہی گاجر اچار بن جائے گی۔ ادھر مربع بن گئی ہے تے ادھر، اینا فرق جے ماحول دا۔ گوشت نو فرج دے اوپرلے خانے چ رکھ دے، جم جائے گا، ہنڈیا چ پا کے چولہے تے رکھ دے، گل جائے گا۔ وہ جدوں تو ہر ویلے ہی ادھر ویکھ کرکٹ دے میچ ویکھنے نے تے فیس بک دا گند ویکھنا ہے تے جگت بازاں دے پروگرام ویکھنے نے تے پھر تے تینوں راتاں دے وتر نصیب نہیں نہ ہونے۔
ایک بچی ہے میرا بہت زیادہ دل خوش ہے اللہ جاندا ہے تسی اللہ دا شکر نہیں ادا کر سکتے ماشاءاللہ تہاڈی مسجد دے سامنے بہت بڑا بچیاں دا ادارہ ہے میں دعوت دیاں گا دعوت اہل حدیث کانفرنس اندر اپنیاں بیٹیاں اپنیاں پانجیاں اپنیاں پتیجیاں اس ادارے اندر داخل کراؤ میں ویکھیا ایک بچی اگر ڈانس اکیڈمی اندر جائے نا چند سالاں تو بعد گلوکارہ بن جاندی ہے اداکارہ بن جاندی ہے وہی بچی 2 سالہ کورس کر لوے مدرسے ٹر جائے ماشاءاللہ تبارک اللہ مبلغہ اسلام بن جاتی ہے اج بھی ساڈے گھراں دا ماحول دیکھ کے بڑے بڑے غیر مسلمان ہو رہے نے میں تفصیل اندر نہیں جاندا چند مہینے پہلے تانوں ایک میں یورپ دا واقعہ سنانا اے جے مسلماناں دے گھر دا ماحول فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی زندگی میرے تواڈے لئی نمونہ بنائی ہے پیغمبر علیہ السلام نے صحابہ نو ایک ماحول دیتا ہے اہل بیت نو ایک ماحول دیتا ہے اپنی گھر والیاں نو ایک ماحول دیتا ہے اپنی آل تے اولاد نو میرے پیغمبر نے ایک ماحول دیتا ہے صبح دے اذکار دے کے گئے شام دے اذکار دے کے گئے رات دے اذکار دے کے گئے ایمانداری نہ سوچی اج تک اپنے کسی بیٹی کولوں کسی بیٹے کولوں رات نو سون لگیاں سورۃ البقرہ دی آخری دوایتاں دا کدی بھی ترجمہ سنے کدی بھی اپنے کسے بیٹے یا بیٹی دے کولوں آیت الکرسی دا ترجمہ سنیا یا سنایا یا گھر دے اندر کوئی ایسا ماحول بنایا ہی رسول پاک علیہ السلام ایک ماحول دے کے گئے اخلاق دا شرافت دا محبت دا رواداری دا تو احترام دا توجہ فرمانا یورپ دا ایک میں واقعہ سنانا ایک تقریباً 10-12 سال دا بچہ ایک اسلامک سنٹر دے اندر آیا ہے تے آ کے قاری صاحب نو کہندا ہے قاری صاحب نو کلمہ پڑھا کے مسلمان کر دیو میں مسلمان ہونا چاہنا حضرت قاری صاحب اسلامک سینٹر والے سوال کرتے نے بیٹا تو مسلمان کیوں ہونا چاہنا ہے آندا ہے قاری صاحب جی مینوں زیادہ گلاں دا نہیں پتہ میری ماں دی خواہش ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا دعوت اہل حدیث کانفرنس آنے والوں جڑے نیک نے اپنے ماں باپ دیاں خواہشاں پوریاں کردے نے اپنے ماں باپ دا احترام پورا کردے نے ماں باپ دی خوشی نو پورا کردے نے قاری صاحب مینوں تے زیادہ گلاں دا نہیں پتہ میں تے اپنی ماں دی خواہش نو پورا کرنا چاہنا کلمہ پڑھ کے تے مسلمان بننا چاہنا قاری صاحب کہن لگے تیری اماں مسلمان ہے کہنے لگا میری والدہ بھی مسلمان نہیں میری والدہ بھی کافر ہے تے حضرت فرمان لگے تیری والدہ کتھے وے اپنی والدہ نو بلا والدہ آ گئی قاری صاحب آندے نے بی بی تو اپنے بچے نو کلمہ پڑھا کے مسلمان کیوں کرنا چاہنی ہے تے سنو جس عورت نے جڑا جواب دیتا ہے آندی ہے قاری صاحب مینوں زیادہ گلاں نہیں آندیاں بس میرے گھر دے سامنے مسلماناں دا گھر ہے تے میں مسلماناں دے گھر دا ماحول ایسا ویکھیا ہے اے ماحول ویکھ کے میرے دل نے گواہی دتی ہے کہ میرا بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے بی بی تو مسلمانہ دے گھر دا ماحول کی ویکھیا ہے بی بی آندی ہے میں ویکھیا ہے شام نو انہاں دے بیٹے انہاں دے افسر بیٹے انہاں دے پڑھے لکھے بیٹے انہاں دے پڑھن پڑھان والے بیٹے شام نو جدوں گھر اوندے نے سب تو پہلے آ کے اپنی ماں دا متھا چومدے نے اپنی ماں دے قدماں چ آ کے بیندے نے اپنے ابو دا آ کے متھا چومدے نے باپ دے قدماں چ آ کے بیندے نے ماں باپ کا دے نے انجی لگدا ہے جے میں انہاں نے اپنے گھر اندر منسٹر رکھے نے اپنے گھر دے اندر افسر رکھے نے قاری صاحب میں انہاں دے گھر دا ماحول ویکھیا ہے تے میرے دل نے آکھیا ہے میرا بیٹا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے کیونکہ یورپ دے اندر ایک خرابی ہے باپ وڈیرا ہو گیا ہے اولڈ کیمپ اندر چھڈ آوندے نے ماں وڈیری ہو گئی ہے اولڈ انہاں نے کیمپ بنائے نے وڈیریاں مائیاں دے تے وڈیرے بزرگاں دے مینوں ڈر لگدا ہے کتے جے میرا بیٹا کافر رہیا تے کتے مینوں بھی اولڈ کیمپ اندر نہ چھڈ آئے اینو کلمہ پڑھا کے مسلمان کر لے اے ہی تیرے گھر دا ماحول تے میرا تیرا ماحول کی ہے اس باپ دا جینا حرام کیتا ہی اجے تو ماں دے پیٹ اندر ساں تے دسن والیاں دسیا اللہ پاک دے نو بیٹا عطا کرن والا ہے اللہ مینوں بیٹا عطا کرن والا ہے تے باپ نے اودوں دی آس امید لگائی ہے کہ اللہ پاک مینوں پتر دے گا میرا پتر مینوں حج کرائے گا تے میں اپنے پت دی کمائی کھاواں گا اس باپ نو رلاندا رہنا انہاں آوارہ گرد
کردا نہ پھر کے چونکاں چرسیاں اندر وقت برباد کر کے اپنی تو ماں دا جینا حرام کیتا ہے، اپنی ماں نو جوانی اندر تو بڈھیاں کر دیتا ہے۔ یاد رکھنا لوگو، میں اللہ دی توفیق دے نال بڑی بصیرت نال بات آنا، اگر تسی میرے کو پوچھو نا مولانا اینیاں کتاباں لکھ دے جے، اینے ممالک اندر جاندے جے، تہاڈی زندگی دا خلاصہ کی ہے؟ سب نالوں بڑا بدبخت تے بد نصیب کیڑا ہے؟ سب نالوں بڑا محروم انسان کیڑا ہے؟ اللہ دی قسم اٹھا کے کہنا، میرے مطالعے دے مطابق سب نالوں بڑا بدبخت تے محروم انسان ہوئے جیدی وجہ تو گھر دا ماحول خراب ہے، جیدی وجہ تو جماعت دا ماحول خراب ہے، مدرسے دا ماحول خراب ہے، مسجد دا ماحول خراب ہے، بہناں نو اگے لایا ہے، ماں باپ نو اگے لایا ہے، ماں بھی رو رو کے راتاں گزار دی ہے، باپ بھی ہر ایک دے سامنے اپنے بچے دے دکھڑے بیان کردا ہے۔ تیرے ورگا بھی جانور اللہ پاک دی زمین تے کھڑا ہے۔ آؤ میرے پیارے بھائیو، جڑی میں دعوت دینی چاہنا، اپنے گھر دے اندر ایک ماحول پیدا کرو، اسلامی ماحول، شرافت دا ماحول پیدا کر، اخلاق دا ماحول پیدا کر، نفل دا ماحول پیدا کر، ذکر اذکار دا ماحول پیدا کر۔ اے سیدنا ابراہیم علیہ السلام دا کنا ذکر سن دے ہو، اینا دی لڑی چلا پاک نے سینکڑوں انبیاء اور رسول مبعوث فرمائے نے، تے کدی اس گل تے غور کیتا جے دی وجہ کی ہے؟ میں تانوں وجہ دسنا۔ حضرت ابراہیم علیہ السلام دی لڑی جو اللہ پاک نے اینے انبیاء اور رسول مبعوث فرمائے، اے دی ایک بہت بڑی وجہ اے بھی ہے۔ حضرت ابراہیم فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ حضرت ابراہیم فرما دے رہے میرے اللہ میں اپنا بیٹا دے اپنی بیوی بیت اللہ دے قریب چھڑ کے جا رہے ہیں، اس ماحول دے قریب چھڑ کے جا رہے ہیں تاکہ میری بیوی نماز پڑھ دی رہے، تاکہ میرا بیٹا نماز پڑھدا رہے۔ بڑے بڑے نمازی پرہیزگاراں نے ایسے ٹاؤناں اندر مکان بنا لے، ایسی سٹیز اندر مکان بنا لے، ایسے گارڈن اندر چلے گئے، ایسیاں جگہ تے جا کے انہاں نے کوٹھیاں بنا لیاں جتھے مسجد بھی کوئی نہیں، مدرسہ بھی کوئی نہیں، سارا ہی ٹبر بے نماز بن گیا ہے، سارا ہی ٹبر بے دینہ دا بن گیا ہے۔ اللہ دا واسطہ مدارس دے قریب رہائش کریا کرو، مساجد دے قریب رہائش کریا کرو، تے جے اللہ پاک نمازی بنائے اللہ پاک رزق عطا کرے، جے اللہ پاک دل دے اندر لوگاں دے دل اندر تیری محبت پیدا کرے، پھر تکبر نہ کریا کر، لعلہم یشکرون، تاکہ اللہ تیرا شکر ادا کر دے رہن۔ آؤ لوگوں اپنے بچیاں نو ماحول دے کے جائیے، اپنی بچیاں نو ماحول دے کے جائیے۔ نبی علیہ السلام دی اگر سیرت دا مطالعہ کیتا جائے نا، صرف ایک دو مثالاں دے کے انشاءاللہ میں بات ختم کرنا۔ آمینہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دی مجلس دا ماحول ہی ایسا بے مثال بنایا ہے، بڑے تو بڑا کافر بھی جی نہ آکے صحابہ دا ماحول ویکھیا ہے نا، انہاں دا آپس اندر پیار ویکھیا ہے، اخلاق ویکھیا ہے، اللہ دی قسم چوتھا دن بعد چو آیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے۔ تانوں پتہ ہے نا بخاری اندر واقعہ ہے، سیرت ابن ہشام اندر میں واقعہ پڑھے ہے، بنو حنیفہ قبیلے دا ایک سردار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے پکڑ لیا تے مسجد نبوی اندر آ گیا ہے، کم و بیش 3 دن مسجد نبوی اندر رہا ہے، تے رسول پاک علیہ السلام دے صحابہ دیاں نمازاں ویندا ہے، صحابہ دے سجدے ویندا ہے، صحابہ دے رکوع ویندا ہے، صحابہ دی آپس اندر محبت ویندا ہے، صحابہ دا آپس اندر پیار ویندا ہے، صحابہ دا نبی علیہ السلام دے نال پیار ویندا ہے۔ تے جدوں 3 دن تو بعد نبی علیہ السلام نے فرمایا اینو آزاد کر دیو، تے واپس نہیں جاندا، اوتھے کھلو کے پتہ کیڑی گل کہندا ہے، اے جے تہاڈی مسجد دا ماحول، اے جے تہاڈے مدرسے دا ماحول۔ 3 دن تو بعد جدوں نبی علیہ السلام نے فرمایا اینو جان دیو، تے کافر 3 دن دا ماحول ویکھ کے پھر کی کہندا ہے، اوتھے کھلو کے ہن سوچاں دوڑام دا
دشمن تے انج نہیں جے رحم کمام دا میں کردہ رہا سختی ہو نرمی وخام دا اے ماحول گواہی دیندہ احمد سچیار دھی چوک مدینے والی کالج ٹھار دی سوچ کے ٹریا پھر مسجد والے آمدہ ادبوں تھی آکے سلام سنامدہ خیر نال آئے سونا نبی فرمامدہ کہندہ نہیں جان دیندی کشش سرکار دی چوک مدینے والی کالج ٹھار دی کلمہ پڑھا لو مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی نئی گنجائش باقی انکار دی چوک مدینے والی کالج ٹھار دی تیری زبان اندر بڑی کشش ہے ادھر وے تیری نگاہ اندر بڑی کشش ہے تیرے دل دی نرمی اندر بڑی کشش ہے اللہ دی قسمیں ایسا با کردار انسان بن ایسی سالے گفتگو کریا کر جو میں شیخ فرما رہے سن اذکار تے یقین رکھیا کر تیرے بولن اندر بھی خوشبو تیرے وکھن اندر بھی خوشبو میں نا بندے دے اندر شرارت نہ ہوئے جے ایمان ہوئے تے مومن دی خاموشی اندر بھی اللہ پاک نے ایمان دی خوشبو رکھ دیتی ہے انقلاب دی اللہ پاک نے جھلک رکھ دیتی ہے ساڈا تے کردار ہے ساڈا ماضی تے ساڈے اسلاف دی سیرت ہے اگر کوئی کافر 3 دن 2 دن آکے ساڈی مسجد دا ماحول ویندا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا بلکہ میں آ صلح حدیبیہ والا واقعہ تسی علماء کولوں کنی واری سنے ہیں ایتھے تے 3 دن نے نا ابن مسعود سقفی نے 3 گھنٹے دا ادھے دن تو بھی تھوڑے دن دا صحابہ کرام دا تھوڑا جہا ماحول ویکھیا تے واپس جا کے پتہ کی کہندا ہے یا معاشر قریش انی رأیت قیصر فی ملک ہی ورأیت کسرا والنجاشی فی ملکہما فواللہ ما رأیت قط مثل محمد و اصحابہ ابن مسعود سقفی کہندا ہے معاشر قریش دی جماعت میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں کسرا دی بادشاہت نو بھی ویکھیا میں کیسر دے ماحول نو بھی ویکھیا میں نجاشی دے ماحول نو بھی ویکھیا پر میں اللہ دی قسم اٹھا کے کہنا جو میں نبی پاک دے صحابہ دا ماحول ویکھ کے آیا مینوں اللہ دی زمین تے ہو جا ماحول نظر ہی نہیں آیا کہے عروہ سقفی قریشان جاگے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا زمانے اس دی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹھا وضو قطرے گردے تے بھج کے پکڑن محبت نہ مل دے رخساران ڈٹھا گرے نہ ایک چھٹ بھی زمین دے اوپر کدی بھی میں ایسا نظارہ نہ ڈٹھا بہت ہی گلاں دے مسئلے مینوں نہیں ہوندے ادھر وے گل مکاواں تہجد نہیں نہ پڑھ سکدا کوئی گل فرض نہیں دل دی خوشی نہ اپنے پیو دی جتی دا کٹا صاف کر دیا کر اللہ تینوں تہجداں نالوں بہتا ثواب عطا کر دے گا یار چند مہینے پہلے دا ریاض شہر دا واقعہ اللہ پاک دا بیکھو ماحول دا کنا گہرا اثر ماحول ہوئے دے پھر اینیاں کانفرنساں دی ضرورت نہیں تبلیغ دی ضرورت نہیں سنو ماحول کے دا نہ ہے اللہ پاک دا کرنا ایک نوجوان دا والد فوت ہو گیا ہے والدہ نے محنت مزدوری کر کے اپنے اس بچے نو پڑھایا بچہ جوان ہو گیا شادی ہو گئی اللہ پاک نے بچے نو بڑی اعلیٰ جاب تے پوسٹ عطا کر دیتی ہے ملازمت عطا کر دیتی ہے اے اپنی والدہ نو ہر مہینے 200 ریال 250 ریال اپنی والدہ دی خدمت
خدمت کرتا ہے. اللہ پاک دا کرنا 6 مہینے تو بعد والدہ بھی انتقال کر جاندی ہے. جدوں والدہ دا انتقال ہویا تے اگلا مہینہ آیا, جویں زندگی دے اندر اپنی والدہ لئی 250-300 ریال کڈدا ہے, موت تو بعد بھی 250-300 ریال ایک سائڈ تے رکھدا رہیا. سال گزر گئے, کافی پیسے جمع ہو گئے. افریقہ دے اندر پانی دے کنویں کھدوا رہا ہے ماں والوں, میٹھے پانی دے پلانٹ دا اہتمام کر رہا ہے ماں والوں. اللہ پاک نے انہوں بیٹا عطا فرمایا ہے, اللہ پاک نے انہوں بچے عطا فرمائے نے. وقت گزردا گیا, ماں نو فوت ہویا 16-17 سال گزر گئے. اے ہر مہینے اپنی ماں دا 250-300 ریال ایک سائڈ تے رکھدا ہے. بچے نے ویکھیا میرا باپ اپنی ماں دا اتنا وفادار ہے, میرا باپ اپنی ماں نال اتنی محبت کردا ہے, جویں زندگی اندر خرچہ دیندا رہیا ہے وفات تو بعد بھی اپنی ماں دا صدقہ جاریہ اونجی کردا ہے. او بچہ کہندا میرے دل دے اندر خواہش پیدا ہو گئی, جیڑا میرا باپ اتنا نیک ہے اس باپ دی زندگی اندر مینوں صدقہ جاریہ او دے ولوں کرنا چاہیدا ہے. جڑے 50 ریال 60 ریال باپ دے کولوں ملدے نے, جوڑدا جا رہا ہے تقریباً چند سالاں تو بعد اننے کے پیسے جمع ہو گئے کہ انہیں بھی مٹھے پانی دے پلانٹ دا اہتمام کیتا ہے تے محلے دی مسجد دے باہر انہیں اہتمام کر دیتا ہے. محلے دی مسجد دے باہر مٹھے پانی دا پلانٹ لگ گیا. یہ نا بندہ ایک دن نماز پڑھنا واسطے مسجد لایا, انہیں ویکھیا تے پریشان ہو گیا, کہن لگا یار میں افریقہ چ بھی پلانٹ لگوائے نے, کنویں کھدوائے نے, تے اپنا محلہ مینوں یاد ہی نہیں رہا. پہلے تے سب تو حق اپنے محلے دا سی, تے دل اندر سوچ کے آندا ہے چلو اس طرح کرنا, جا کے نماز پڑھنا تے قاری صاحب نو کہاں گا قاری صاحب اے محلے چ پلانٹ کنے لایا, جیدا کہن گے پیسے دے داں گا, مان لو صدقہ جاریہ ہو جائے گا. جا کے نماز پڑھ کے قاری صاحب نو کہندا ہے قاری صاحب اے مسجد تو باہر مٹھے پانی دا پلانٹ کنے لگایا ہے؟ تے قاری صاحب بول کے کہن لگے تیرے بڑے بیٹے نے لگایا ہے. کہن لگا قاری صاحب لگدا ہے تانوں میری گل سمجھ نہیں آئی, میں آکھیا مٹھے پانی دا پلانٹ کنے لگوایا ہے؟ تے قاری صاحب کہن لگے تیرے بڑے بیٹے نے لگایا, ابن کل اکبر تیرے بڑے بیٹے نے لگوایا ہے. حیرانگی دے اندر خوش ہو گئے تے اپنے گھر آ گیا, آ کے اپنے بیٹے نو پوچھدا بیٹا اے جڑا مسجد دے باہر پانی دا پلانٹ لگا مٹھے پانی دا اہتمام تو کروایا ہے؟ بیٹا کہنے لگا ہاں میرے ابو جیڑی تسی مینوں خرچی دیندے رہے ہو 2-3 سال تک میں جوڑدا رہا تے پھر میرے دل اندر ایک خواہش پیدا ہوئی ہے جیڑا میرا باپ اپنی ماں نال انی وفا کردا آ رہا ہے, اس باپ دا حق بندا ہے کہ میں پیسے جوڑ کے ایسے باپ دی زندگی چ او دے لئی صدقہ جاریہ کراں. تے ابو جان میں پانی دا پلاٹ تہاڈی زندگی اندر تہاڈے واسطے صدقہ جاریہ بنا دیتا ہے. اے جے کردار, اے جے خاموش تربیت. میں دسنا چاہنا کہ بچیاں نو نا زیادہ واز کرن دی لوڑ نہیں. ادھر ویکھو ہر ویلے ہی خون چوسنا, ہر ویلے ہی گھور کے ویکھنا, ہر ویلے اسی سمجھنے ہیں گالم گلوچ دے ذریعے گھر اندر تبدیلی آئے گی. اس طرح تبدیلی نہیں آمدی. جے تو چاہنا نا تیرے گھر اندر خیر آئے, انقلاب آئے, اپنا عمل اپنے بچیاں دے سامنے پیش کر. یار چند دن پہلے دی گل ہے, ایک نا بچے کو 25,000 روپیہ گم ہو گیا تے بچہ بہت زیادہ پریشان ہے, ترجمہ کلاس اندر بھی نہیں جا رہا. ماں نے آکھیا چلو کوئی نہیں انہوں معاف کر دیو, بچہ غلطی ہو گئی ہے, اللہ اور پیسے دے دے گا, یہ ترجمہ کلاس اندر بھی نہیں جا رہا. تے باپ نے بیٹے نو بلایا, اے ماحول اپنیاں بیٹیاں نو دے کے جا, اے ماحول اپنے بچیاں نو دے کے جا. باپ کہندا بیٹا اس دولت دین والے مینوں اللہ دی قسم ہے مینوں 25,000 دے گم ہون دا اتنا دکھ نہیں جنہ دکھ مینوں اس گل دا ہویا ہے 3-4 دن گزر گئے نے, میرا بیٹا قرآن دی کلاس اندر نہیں جا رہا. اپنے بیٹے نو فکری معاشی غلام بنا کے جا رہے ہیں. ہر ویلے دی فکر ہے کھائیں گا کتھوں, کمائیں گا کتھوں, کیویں گھر اندر لے کے آئے گا, اور رزق دا ذمہ رب نے اٹھایا ہے. اینو دین دی فکر دے کے جا تے دین دی دولت دے کے جا, اینو قرآن دا ترجمہ دے کے جا تے حدیث دی دولت دے کے جا. اور بالخصوص میں دعوت اہل حدیث کانفرنس دے اندر تہاڈی خدمت اندر گزارش کراں گا, اپنے بچیاں دے ادارے نو اپنے واسطے اللہ دی نعمت سمجھو, اللہ دی رحمت سمجھو, اللہ دا بہت بڑا فضل سمجھو. انہاں بچیاں نو ماحول دے کے جا, تربیت دے کے جا, اخلاق دے کے جا, معافی دے کے جا, درگزری دا سبق دے کے جا. اور اپنے گھر دے اندر نفل پڑھیا کر, سنتا پڑھیا کر, قرآن کھولیا کر, حدیث کھولیا کر. ایسا ماحول پیدا کر دے کہ انہاں دے دل اندر دین دی محبت پیدا ہو جائے. اے چند سال پہلے دی گل ہے, اسلام آباد یونیورسٹی اندر ایک بہت بڑے سکالر نا بیان کر رہے سن, تے بیان کردے کردے پتہ کی آندے نے,
اللہ پاک نے جو سانو اقتدار تے اختیار دیتا نا، ساڈے دور اندر انشاءاللہ کوئی بھی مسلمانہ دی بچی ننگے منہ بازار اندر نہیں پھرے گی، اسی سب نو پردہ کراواں گے۔ وہ جدوں انہاں دا لیکچر ختم ہویا نا تے کالی دی ایک بچی کھڑی ہو گئی، کہنے لگی مولانا دا مطلب ہے کہ تسی پھر ڈنڈے دے زور تے پردہ کراؤ گے، زبردستی پردہ کراؤ گے؟ حضرت کہنے لگے بیٹی میں نے ایک گل دس ہے، جڑی تو بچی ننگے منہ پھرنی ہے، ننگے منہ یونیورسٹی اندر آئی ہے، ننگے منہ تو پڑھن آئی ہے، کسی نے تیری تون تے تلوار رکھی سی، جے تو پردہ کیتا تے تیری تلوار نہ تون وڈ دینی ہے؟ زبردستی تینوں کسی نے بے پردہ کیتا ہے؟ کہنے لگی نہیں، ویکھو ویکھی ماحول نے مینوں بے پردہ کر دیتا ہے۔ تے شیخ صاحب فرمان لگے بیٹی جے ماحول نے تینوں بے پردہ کر دیتا ہے نا، اسی انشاءاللہ اسلامی معاشرے اندر ماحول ہی ہو جا پیدا کر دیں گے، کسی مسلمان دی جوان بچی دا بے پردہ کروں باہر نکلن نو دل ہی نہیں کرے گا۔ مہندی دیاں راتاں ویخ، ایک بیٹی دی شادی کرنا ہے، ساریاں بچیاں دے چہرے تو پردہ اٹھ گیا ہے، شادی دیاں راتاں ویخ دن ویخ۔ آؤ میرے پیارے بھائیو، میں اتھوں ہی اپنی بات دا آغاز کیتا ہے، اگر چاہندے ہو نا کہ کوئی انقلاب آئے، کوئی بہتری آئے، یہ شور شرابے نہ نہیں آنی، اے نعرہ بازی نہ نہیں آنی، اے جو تسی دیکھ رہے ہو معاشرے اندر اس طرح تبدیلی نہیں آنی۔ اپنے بچے نو ایک ماحول دے کے جا، تربیت دے کے جا، اپنے گھر دا ماحول بہتر بنا، اور مدارس دے اندر بالخصوص اپنیاں بچیاں نو دین پڑھاؤ، قرآن پڑھاؤ، حدیث پڑھاؤ۔ تے ماحول پتہ کی ہوئے؟ باپ دنیا تو ٹر گیا، بیٹی دنیا تو مالدہ دنیا تو ٹر گئی ہے، بیٹی نالے نور ویلے اٹھ دیئے، تہجد ویلے اٹھ دیئے، نالے نماز پڑھ دیئے، تے نالے آندی ہے ربنا اغفر لی والے والدیا، اے میرے اللہ مینوں بھی معاف کر دے، تے یا اللہ میرے ماں باپ نو بھی معاف کر دے۔ اگر کسی بزرگ دے کول بہ کے ادھر ویکھیا جے، اگر کسی با عمل بزرگ کو بہ کے تیرا دل کالا پیندا ہے نا، سمجھ لا تیرے دل نو کوئی نفاق دا کیڑا لگا ہے۔ بزرگاں دے قدماں اندر بیٹھ، نیک لوگاں دے قدماں اندر بیٹھ، جے دادا ابو زندہ نہیں ہو دے قدماں چ بیاہ کر، نانا ابو زندہ نہیں ہو دے قدماں چ بیاہ کر، آ جڑے مسجد دے نمازی بزرگ نے انہاں دے قدماں اندر بیاہ کر۔ میں تانوں سچی گل ایک حقیقت دسنا، میں کئی لوگاں نو انہاں 15 سال ہو گئے نے، انہاں غیبتاں نہیں چھڈیاں، دل دیاں شرارتاں نہیں چھڈیاں، نفاق نہیں چھڈیا۔ وجہ کھبے سجے ماحول ہی اس طرح دا ہے، جڑے ہر ویلے چگلی تے غیبت پڑکا کے رکھ دے نے۔ اللہ دی قسم ہے کھبے سجے بندے دا ماحول ہی ایسا ہوئے تے بندہ کسے طرح انہاں روحانی بیماریاں تو بچ ہی نہیں سکدا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے؟ نیک لوگاں دی یاری میں جے میں دکان اتاراں، سودا پاویں لئیے نہ لئیے پر بھلے ہون ہزاراں، تے بد لوگاں دی یاری میں جے میں دکان لواراں، سودا پاویں لئیے نہ لئیے چنگاریاں پین ہزاراں۔ دعوت علیہ حدیث کانفرنس سننے والوں، میں بڑے بڑے نیک ماں باپ دے جائے ویکھے نے، اللہ دی قسمیں نیک خاندانہ دے جوان ویکھے نے، چگل خورانہ پھردا ہے، بے نمازانہ پھردا ہے، بے دین لوگاں دے نال پھردا ہے، رب دا باغی تے نافرمان بن گیا ہے، پورے خاندان دا انہیں جینا حرام کر دیتا ہے۔ تے میں بڑے بڑے بد عقیدہ لوگاں دے نوجواناں نو بھی ویکھیا ہے، جدوں نیک نمازی نوجواناں دے کول آ کے بیٹھے نے، اللہ پاک نے عقیدہ بھی عطا کر دیتا ہے، اللہ پاک نے اخلاق بھی عطا کر دیتا ہے، تے اللہ پاک نے نماز والا خزانہ بھی عطا کر دیتا ہے۔ وہ آندے نے چنگیاں دے سنگ لگیا میری جھولی وچ پھل پے، تے مندیاں دے سنگ لگیا میرے پہلے بھی۔ بس اپنے بچیاں نو ماحول دے کے جا، تربیت دے کے جا، جڑے بچے حفظ کردے نے، جڑیاں بچیاں ادارے اندر پڑھ دیاں نے، اپنے بچے دا ذہن بنا، مدرسے اندر چھٹی نہیں، ادارے اندر چھٹی نہیں۔ اگر تیرا بچہ تیری زندگی اندر حفظ یاد کر کے بھول گیا تے تینوں راتاں نو نیند کیویں آ رہی ہے؟ تو کیویں اس گل تے خوش ہے کہ تیرا بچہ تیری زندگی اندر 2 سال 3 سال 5 سال 7 سال مدرسے اندر باضابطہ حفظ کر کے بھول گیا ہے، تے تیرے سر تے کدی جوں نہیں رنگی؟ مجرم تو ہے کہ تو بچے نو ماحول نہیں دیتا۔
جڑا بچہ مدرسے اندر آ جائے، جیڑی بچی مدرسے اندر آ جائے، اپنے گھر دا ماحول بناؤ. ہاں کوئی شرعی مجبوری ہوئے، اس تو بغیر کوئی بچی دی چھٹی نہیں، کوئی بچے دی چھٹی نہیں. اپنے گھر چ کدی بچے کو سورہ ملک سنیا کر، اپنے گھر چ کدی بچے کو سورہ رحمان سنیا کر. اور چل یار جے کچھ نہیں سن سکدا، انہاں کو آخری معوذتین ہی سن لیا کر، معوذتین دا ترجمہ ہی سن لیا کر. آج دی دعوت اہل حدیث کانفرنس اندر میں تانوں دعوت دینا، اور یہی میں تانوں اج وظیفہ بھی دسنا چاہنا. اللہ نہ کرے زندگی چ کوئی وعدہ کاٹا ہو جائے نا، جڑا بندہ آخری معوذتین پڑھدا نا سنتاں دے اندر کن کھولی تے نفلاں دے اندر قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، جڑا بندہ آخری دوواں کلاں دے نال محبت تے پیار پا لیندا نا، اللہ پاک ہر شر شریر شرور تے کالی اکھ تو بچا کے اس بندے واسطے خیر و برکت دے سارے خزانے ہی کھول دیتے ہیں. اے جے ساڈی دعوت اہل حدیث کسے چھلے کڑے دھاگے دی لوڑ نہیں. ادھر ویکھ، بیٹی والوں پریشان ہے، بیٹے والوں پریشان ہے، پیمنٹ اٹکی لٹکی ہے، کوئی بیماری دا غلبہ ہے، سورت قل اعوذ برب الفلق تے قل اعوذ بالناس چلدا پھردا سوندا بہندا اٹھدا ترجمے تے غور کر کے پڑھیا کر. صحابہ بیان کر دینے سی نبی صلی اللہ علیہ وسلم دے نال ایک سفر تے جا رہے ساں، غشیتنا ریح و ظلمت شدیدہ، اچانک اتنی تیز ہوا چلی، سانو ڈر سی کتے سانو ہوا چک کے نہ سٹ دوے، اور اتنی طریق رات کہ لگدا سی کتے قیامت نہ آ جائے. تے رسول پاک علیہ السلام نے جدوں ایک کیفیت دیکھی تے آپ نے کی آکھیا قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، میں فلک دے رب دی پناہ چاہنا، میں لوگاں دے رب دی پناہ چاہنا. انہاں دوواں ایتاں دا ترجمہ بھی یاد کرو اور انہاں نو انج بھی پڑھ دے رہو، نفلاں دے اندر سنتاں دے اندر چل دے پھر دے. کوئی کالا علم، کوئی الٹی پڑھائی، کوئی حاسد، کوئی شریک، کوئی مخالف تہاڈی زندگی اندر انشاءاللہ داخل نہیں ہو سکدا. اے ساڈی دعوت جے، اے ساڈا منہج جے، جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو لینا جنازہ اٹھ جانا یار. اللہ نہ کرے ہون ساہ دی ڈوری ٹوٹ جائے، 10 بچے کتھے چھڑ کے جا رہے ہیں، بیوی کتھے چھڑ کے جا رہے ہیں، جوان بیٹیاں کتھے چھڑ کے جا رہے ہیں. کدی شادی شدہ بیٹی نو بھی ٹیلی فون کر کے پوچھ لیا کر، بیٹا اج رات نو سورہ ملک پڑھی ہو، بیٹا اج سورہ رحمان پڑھی ہو، سورہ واقعہ پڑھی ہو، بیٹا اج جمعہ سورہ کاف پڑھی ہو. اے فکر اپنے بچیاں نو دے کے جا. اے ہوئی کامیابی ہے، اے ہوئی دعوت اہل حدیث ہے. ایک کو یاری کلے رب واڑی، باقی یاریاں سب خواریاں نے. جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے. اللہ دے حضور دعائے اللہ پاک سانو اپنے کردار دے نال سالے ماحول کھڑا کرن دی توفیق عطا فرمائے. اللہ ساڈے گھراں دے ماحول نو اسلامی بنائے، اور جتھے جائیے اللہ سانو اپنے کردار دے نال انقلاب پیدا کرن دی توفیق عطا فرمائے. تو چلدا پھردا اللہ دی قدرت دا ایک بہت بڑا کرشمہ ہے، اللہ دی قدرت دا ایک بہت بڑا معجزہ ہے. اللہ پاک نے تینوں بڑیاں طاقتاں قوتاں اور صلاحیتاں دے نال نوازیا ہے. لیکن سب نالوں بڑی دعوت اہل حدیث اندر رکاوٹ پتہ کی ہے؟ جو غصہ نہ کرے، دعوت اہل حدیث اندر سب نالوں بڑی رکاوٹ تیری زبان ہے، تیرے سخت رویے نے، تیرے دل دی سختی ہے. وہی گل ہے جڑی حافظ مسعود عالم حافظہ اللہ نے کہی ہے، الصبر والسماحہ، صبر نہیں برداشت نہیں، تنگ نظر بڑا ہے. اے تنگ نظری دعوت اہل حدیث بہت بڑی رکاوٹ ہی. سینہ فراخ کر، صبر کر، معاف کر، درگزری کر. اے ماحول گھر اندر پیدا کر، مدرسے اندر، مسجد اندر، خاندان اندر پیدا کر. اللہ پاک غور و فکر دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.